دوستو تواڈے سارے واسطے بھی حکم یہ ہوئے کہ جڑے ویلے کہیں سونی محفل وچ مل بہوں تا دعا منگو کوں یہ دعا کہ اے اللہ ساری زندگی اسلام تے اللہ تیرا سارا خاتمہ ایمان تے نصیب فرماوے، کیونکہ سب تو وڈی دولت خاتمہ بالخیر۔ دنیا دا تعلق سی اے چاند دہاڑے دی زندگی دیکھو ڈمہارا اوہن جڑا ول ول گردش کڑا کریں دن جمعہ دے ول ہفتہ اتوار سوار منگل بدھ خمیس تے ول جمعہ ہنائے ڈیہاں وچوں ایک ڈی تیرا سارا بھی مقرر ہے۔ فرقیوں کو جے کوئی آج پہ ویندن تے کوئی کل صدیاں ہی گزر ونجن تو معلوم ہی تھی دے کہ بندہ ہی دنیا دے آیا ہی کہیں نہیں، بندے یاد کریں دے کہیں نہیں، تو این واسطے ایسا عمل کرنا چاہیے دنیا دی زندگی وچ مرن تو بعد مومن دی قبر بھی زندہ ہوئے۔ توجہ ہے، داتا علی حجویری رحمت اللہ علیہ 9 صدیاں گزر گئے، کتنا 900 سال گزر گئے، لیکن جیڑے ویلے ونجو جیڑے ٹائم ونجو رات ہے یا دن ہے تا 24 گھنٹے قرآن دی تلاوت مزار تے جاری ہے۔ تو ثابت تھی دے کہ او لوگ جنہاں نے دنیا دوتے آ گئی اپنی اللہ دی دیتی ہوئی زندگی دی امانت وچ خیانت کہنی کی تھی، یعنی 360 جوڑ ہیں انسان دے جسم وچ کہ اگر بندہ انہاں دی حفاظت کرے امانت وچ خیانت نہ کرے تا اے جوڑ جہنم دے سڑن دے ڈا دے نہیں ہو دے، بلکہ دنیا دے رخصت تھیمن دے ٹائم جنت دے آثار نمایاں ہو دن تے دنیا آہدی کھڑی ہو دے بندہ جنتی ہے، اے جنتی ہے۔ ان واسطے نبی سے فرمائے قبر المؤمن الروضۃ من ریاض الجنہ، مومن دی قبر جنت دے ٹکڑے وچوں ٹکڑا ہے، تو صاف ظاہر جے جنت دے ٹکڑے وچوں ٹکڑا ہے تو ول جنت دی ہر نعمت کو اللہ تعالی مومن کو مال و مال فرمائے دے۔ ول اون دے واسطے جنتی جناب علی فراش بچھائے ویندن، جنتی جوڑے پوائے ویندن، تے جے جنت دا ٹکڑا ہے تے جنت دے ٹکڑے وچ ول مرن والا مک نہیں ویندا، بلکہ اون دی اندر وہ زندہ ہو دے، جنت دی ہر نعمت کو سرفراز تھی دے۔ ہی واسطے نبی سیدہ فرمانے ایمان والے دی قبر تے ونجو ونج کے سلام کرو، بھاویں مرد ہوئے تے بھاویں خاتون، بھاویں شہنشاہ ہوئے تے بھاویں گدا، بھاویں امیر ہوئے تے بھاویں غریب ہوئے، مومن ایماندار سرکار دا فرمانے تورا سلام سن سی بھی صحیح اور تورے سلام دا جواب اور تریجھی چیزیں وہ پہچان ہی گھندے۔ مرن تو بعد تعلق منقطع نہیں تھی ویندا، بلکہ سلام سن دے۔ یہ تو میں عرض کریں دا سرکار دا فرمانے سلام کرو ہوں کو جڑا سلام دا جواب دے وے، جے سلام دا جواب قبر والا نہیں دے سکتا تے نبی سے فرمایا کیوں ہے؟ ہی واتے سرکار نے فرمائے کہ جڑے قبرستان چو گزرو ایویں نہ گزر بنجو بلکہ سلام کرو، اگر تھی سکتے کچھ نہ کچھ پڑھ کے انہوں نے ایصال ثواب کرو تاکہ تواڈے ونجن دا فائدہ انہاں کو پہنچے۔ اور اتنا فائدہ ہوں دے، توجہ ہے میری گل دوتے، جن ویلے قرآن پڑھاویں دے قرآن پڑھن دی برکت دے نال اگر قبر والا عذاب اس مبتلا ہوئے اللہ تعالیٰ قبر دے عذاب کو اٹھا گندے قرآن دی تلاوت نال۔ تو این واسطے قبرستان خالی ونجن دا حکم نہیں، اے مٹی دے ڈھیر نہیں، اے ہن جنت دے ٹکڑے، جنت دے محلات۔ ہی واسطے نبی سے فرما دیتے السلام علیکم یا اہل الدیار من المؤمنین والمؤمنات وَإِنَّا إِنشَاءَ اللَّهُ بِكُمْ لَاحِقُونَ۔ انہاں کو دساؤ سلام کرو گھرے والے دیار گھر کو ہدن، اے مٹی دے ڈھیر نہیں، اے گھر والے تواڈے تے سدا سلام، تسا پہلے آگے وے اسا تواڈے بعد وچ آمن والے ہیں، توجہ کرا ہے بعد وچ آمن والے ہیں۔ ہی واسطے سرکار فرمیندن کچھ کھا پی بھی گھنو
کھاون پیون تو مراد دنیا جا نعمت کھاون پیون نہیں، بلکہ سرکار دا فرمانے کچھ پڑھو ابھی یہی کچھ نہیں آدھا 3 دفعہ سورت اخلاص چا پڑھو یا 1 دفعہ سورت فاتحہ چا پڑھو، جتھا فاتحہ پڑھی ونجے اتھا 40 سال عذاب نہیں آدھا۔ کتنا برکت ہے قرآن اچ، جتھا 3 دفعہ کل شریف چا پڑھو پورے ختم قرآن دا ثواب مل ویندے، تو بل ہی واسطے پورے ختم قرآن دا ثواب کی دیر لگ دی ہے۔ کول تا ہر بندہ یاد کیتی ودے بھاویں قرآن پڑھا ہوئے تو بھاویں آن پڑھے۔